نہیں۔ 5ویں نمبر تے صحیح مسلم دی روایت اندر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 3 بد نصیب بندیاں دا ذکر کیتا ہے۔ آقا فرماندے نے پگوڑا غلام جڑا مالک دی اجازت تو بغیر نس جائے جب تک مالک دے کول واپسی نہ آئے، پگوڑا غلام نمازاں پڑھے دعاواں کرے کچھ بھی قبول نہیں۔ دوجے نمبر تے او بد نصیب بی بی جیندہ خامن دنیا تے ناراض ہے، اے نمازاں پڑھے دعاواں کرے نہ نماز قبول ہے نہ اندی دعا قبول ہے۔ زمین تے خاوند راضی آسمان تے رب راضی۔ آمینہ دلال فرماندے نے جدو کوئی بی بی خاوند نہ بدتمیزی کر دیئے تے جنت دیاں حوران دیاں نے بد نصیبے انو تنگ نہ کر دکھ نہ دے، اے چاند دن تیرے کل پرونا ہے ساڑھا شوہر بنن والا۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک صحیح حدیث آقا فرماندے نے سلت خمسہا سامت شہرہا حافظت فرجہا واتات بالہا۔ آقا فرماندے نے جیڑی بی بی 4 کم کرے، ایک دن اندر 5 نمازاں ماہ رمضان دے روزے، امی اپنے جسم دی حفاظت تے خاوند دی تابعداری۔ نبی پاک فرماندے نے ایک کام دنیا تے 4 کرے گی قیامت نویں دلی جنت دے 8 دروازے کھل جان گے۔ انیک زنانی جدوں جنتانو جاوے گی 17 حورا اتے حکم چلاوے گی، ہر ایک حور انو پچھننو آوے گی نی تینو کیویں وڈے آیا ہے اللہ سائی۔ حورا پچھنگیاں بی بی تینو مقام کیویں ملیا، اے شان کیویں ملی، اے آنکھیں کی دنیا تے میں ایک عمل کمایا سی جڑا اکائی تواڈی قسمت وچ نہیں آیا سی، اور کر کے نکاح حکم رب دا بجایا سی تے کیتا سی راضی خاون تائیں۔ اور نوجوانوں بابیو دوسرے نمبر تے بد نصیب بی بی جڑی خاوند نو نہ پرچی میں نو پڑھا دے پتر کیوں ڈری جاندے لیو پڑھاؤ ادھر میں نو پڑھاؤ۔ امام کائنات فرماندے نے او بد نصیب بی بی او بی بی جیندہ خاون ناراض ہے، خاون ناراض ہوندی کوئی عبادت قبول نہیں۔ انجی خاون سو جاندے ساری رات آسمان تو فرشتے لعنتاں برساندے نے۔ حضرات تیجے نمبر تے بد نصیب بندہ کون ہے؟ میرے آقا فرما او مولوی او خطیب او امام جیڑا زبردستی مسلح قابو کر کے بیٹھ آجو جی ماں شکرے جائے آجو شاباش۔ لو جی میرا بھتیجا آ گیا، میں دا چاچا تے اے چاچا جوان اے میرے بھتیجے نے جی خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ اتنے مٹے خطیب نے۔ شیزان دی بوتل کدے پیتی ام والی بوتل کدے پیتی ہے کیوں نہیں پیتی؟ ام والی بوتل پیتی وہ جدو مزہ اللہ جنہ موک جاندی۔ یہ خطیب اتنا مٹھا جدو تو 4 سال لگے گی انتی تقریر موک جائے گی انشاءاللہ۔ حضرت خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب نے اللہ پاک تندرستی والی لمبی زندگی۔ بس میں گل مکان لگا میری طرف دیکھو۔ تیسرا بد نصیب بندہ او خطیب امام جڑا زبردستی سوٹا قابو کر کے بیٹھا مسلح کسی نے مسلح تے نہیں چڑھن دیندہ تکے نال مسجد اندر قابو کر کے بیٹھا ہے۔ آقا فرماندے نے انجدہ مولوی خطیب امام مسجد قاری صاحب جڑا محلے والے پنڈ والے انہوں پسند نہیں کر دے ایک قابو ہو کے بیٹھا ہے۔ ہندی نہ نماز قبول ہے نہ اندی کوئی عبادت قبول ہے۔ حضرات میں گزارش کر رہے ہیں کل حل ننبیکم بالاخسرین اعمال۔ اور سمجھ آ رہی کہ کوئی سچی دسے آ رہی ماشاءاللہ بابا جی نے محبت والی اخیر کر دیتی۔ بابا جی نو آ رہی تو انو بھی آ رہی۔ اچھا ہن دسیا جے اور بیوٹم سولے سرگی اچھا